محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے لڑائی جھگڑے دے بارے دے اندر کڈی سونی گل کر دیتی۔ آقا علیہ السلام نے فرمایا عن معاذ بن جبل رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا زعیم بیت فی روض الجنہ و بیت فی وسط الجنہ و بیت فی اعلی الجنہ لمن ترک المرء ان کان محقا و ترک الکاذب ان کان مادحا و حسن خلقہ۔ نبی علیہ السلام نے فرمایا جن نے جنت دے ایک کنارے تے جگہ لینی ہے وہ بندہ جھگڑے دے وچ اگر وہ سچا بھی ہے تو انہیں جھگڑا مکا دیتا ہے، جہاں درمیان جنت دے وچ جانا چاہتا ہے وہ جناب انہیں جھوٹ نوں چھڑ دیتا ہے، اور تیجے نمبر تے اگر وہ جنت دے اعلیٰ مقام تے جانا چاہتا ہے اپنے اخلاق نوں اچھا بنا لے۔ نبی علیہ السلام نے بال تے طریقہ دس